دوستو، جس طرح تہانوں اگے وی دسی دا، اسیں کسان زمیندار بندے آں تے ایہہ گل کرن دا مقصد ایہہ اے کہ اسیں تہانوں دسدے رہے وی سپاں دیاں سریاں مدھ مدھ کے اسیں محنتاں کری دیاں وا تے فیر جا کے جیہڑا وا اسیں ایہہ کنکاں یا کوئی وی فصل اے جو چکی دی اے تے الحمدللہ اللہ دا شکر آ کہ اسیں اوہ بڑے راضی ہوئی دا وا۔ ایہہ کوئی عام محنت نئیں اے۔ میں تہانوں اودوں وی دسیا سیگا جس طرح واڈھی کردے بندے دکھائے سی کہ کنی محنت آ۔ ایسے طرح ای اج ساڈے دوست آ، میرے انکل جی لگدے آ، ایہہ دھڑ لپن ڈہے سی توڑی دی، یعنی کہ جدوں گندم گاہ لئی دی آ، اس توں بعد توڑی نکلدی آ تے توڑی نکلدیاں ایہہ گارا بنا رہے نال۔ اور ایہہ جیہڑی جگہ وا نا ایتھے، ایس جگہ تے بچہ وا اوہ پرلے پاسے کھلوتا وا جیہڑا ایہنوں گارے نوں گھور رہیا سی اور اوہدے پیراں دے نال لپیٹی ہوئی ایہہ جیہڑا سپ وا، میں تہانوں دکھاؤنا واں، جیہڑا وچوں کڈھیا، کڈھ کے اسیں ماریا، ایہدی ویڈیو ویسے وی بنائی اے۔ تے ایہہ گل دسن دا مقصد ایہہ آ کہ ایس محنت دے وچ مزہ وا۔ کیوں زمیندار جیہڑے بندے، کسان لیول they بندے آ، جیہڑے محنتی بندے آ، کیوں اوہ جدوں منجے تے پے جاندے آ تے اوہناں نوں ہوش نئیں رہندی؟ اوہ ایسے وجہ توں نئیں رہندی کہ اوہناں دی محنت بہت آ۔ کیوں نئیں ایہناں نوں گولیاں کھانیاں پیندیاں نیند واسطے؟ میں کہندا ایہناں دی زندگی والا سکون چاہے کوئی بادشاہ وی اے نا، اوہ نئیں لبھ سکدا جیہڑا ایس محنت دے وچ آ۔ ایسے واسطے اے کہ رب دے نال بھیالی آ۔ دیکھو، ایہہ سپ تے سانوں نظر آ گیا اور کئی سپ ایسے جنہاں دیاں سریاں مدھ کے جائی دیاں، ایہہ تہاڈے سامنے آ۔ ایہہ کوئی اوہلے چھپے دی چیز نئیں۔ ایہہ دیکھو، ایہہ ہنے ای ایہنوں مار کے ہٹے آں، بلکہ ہلے مریا نئیں۔ ایہہ دیکھو تہاڈے سامنے، ایہہ منہ تک اڈ رہیا وا۔ ایہہ محنتاں وا جیہڑے کم کرن توں بعد گندم آؤندی آ، اس توں بعد جا کے تسیں جیہڑے برگر، پیزے، بریڈ وغیرہ کھاندے او، ایہہ ہر چیز کسان دی محنت آ بڑی ایہدے وچ۔ تے جدوں کسان نوں وی تسیں اپریشیئیٹ نئیں نا کردے، اودوں اوہنوں صرف دکھ آؤندا وا۔ تے میرا ایہہ اج دی ویڈیو بناؤن دا مقصد، کیونکہ میں تہاڈے نال اگے وعدہ کیتا کہ کوشش کری دی آ کہ پنجابی دی ہر رنگ تہانوں دکھایا جاوے جیہڑا ساڈے تک محدود آ۔ اوداں تے پنجابی دے بڑے رنگ آ، پنجابی دیاں بڑیاں گلاں وا، پنجابی دے بڑے مزے آ۔ یقین کر کے جانو، دیسی لائف دا مزہ اوہ وا کہ جیہڑا تہانوں شیش محل دے وچ وی شاید کہ نہ آوے۔ اور ایہہ دیکھو کہ ایہہ تہانوں اک دفعہ فیر میرا کیمرہ مین دکھا سکدا کہ کس طرح ہالے تک زندہ وا اور ایہہ منہ تک وی اڈ رہی اے۔ ایہہ دیکھو، ایہہ ہل رہی، ایہہ دیکھو، یعنی کہ اجے پوری ایہہ مریا نئیں سپ۔ تے ایہہ ایسے واسطے کہ ایہہ ساڈی رب دے نال بھیالی آ۔ ایہہ اللہ پاک دا لکھ شکر آ کہ اسیں صحیح سلامت رہی دا وا، ایہناں دے سراں دے اتوں دی لنگھ کے جائی دا وا۔ تے ایہہ تہانوں رنگ وی سارے دکھا رہے آں اور قدرتی طور تے اج سرے راہ اسیں جان ڈہے سی، مربے آئے آں تے اودھروں ایہہ وی نکل آیا، کجھ سپیشل نئیں نکلیا، ایہہ اچانک ای نکلیا وا اور بڑی بہادری دے نال منڈے نے وچوں کہی دے نال کڈھ کے باہر پہلے سٹیا، فیر ایہنوں ماریا گیا وا، کیونکہ سپ خطرناک چیز آ۔ ویسے وی کہندے اوہ پنجابی دی مثال نئیں بنی کہ سپاں دے پت مت نئیں بندے، بھاویں چلھیاں ددھ پیائیے۔ یعنی کہ ایہہ ایسی چیز اے خطرناک، ساڈا انسان دا دشمن ای اے۔ باقی اللہ دی ذات پاک بچاوے، اللہ دی ذات پاک اپنی رحمت چ رکھے۔ تے ایسے طرح ساڈے چاچا جی آ، ایہناں نال وی تہاڈی گل کراواں گے۔ ایہناں دا تجربہ وا دھڑاں لپن دا، اور ایہناں نے صرف کراؤنا ہوندا وا۔ ایہناں دے پت بھتیجے آ۔ ساڈے پنڈاں دا اک کلچر تے رواج ہور بڑا پیارا جے کہ اسیں وڈے نوں بڑی عزت دینے آں۔ ایہناں نے صرف کھلو کے دبکنا وی آ تے سمجھاؤنا وی آ، جداں ایہناں نے کہنی اسیں اوداں ای کرنی آ۔ ایہہ دیکھو، ہن تسیں دیکھ رہے ہووو گے کہ بچیاں نوں کہہ رہے آ وی ایس طرح کرو، ایس طرح کرو، اور کر رہے آ۔ ایہہ تقریباً کوئی 150، 200 من دانا سیگا، جیہدی ایہہ دھڑ آ، کافی لمبی چوڑی دھڑ وا۔ 200 من دانے دی دھڑ وا۔ تے ایہہ ایہناں دا تجربہ وا۔ ہر بندے دا اپنا اپنا پنڈ چ فن آ، روزی دے نال منسلک آ۔ کوئی واڈھی کردا وا، کوئی دھڑاں لپدا وا، کوئی بھریاں ڈھوندا وا، کوئی مشین دے نال گہاؤندا وا۔ ایہہ سارا ساڈا پنجاب the culture آ۔ تے دوستو، ایہہ تہانوں دکھائیے ہن، جدوں مٹی پہلے، ایہہ دیکھو کس طرح حلوے طرح بنائی آ، ایہہ بڑی محنت نال بنائی آ، ہن اتے سٹ رہے او۔ تے ایہہ اسیں پہنچاؤندے آں تہاڈے کول، ساڈی وی کجھ محنت ہوندی آ۔ تے سانوں کمنٹ سیکشن دے وچ وی تھوڑا اپریشیئیٹ کر دیا کرو۔ سانوں صرف تہاڈی داد دی اسیں بھکھے آں۔ تے اج دی ساڈی ایہہ ویڈیو جیہڑی آ، ایہہ ایتھے تک۔ اسیں اگر کوئی نویں چیز ویکھی، ضرور تہاڈے تک پہنچاواں گے۔ سانوں اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ سارے دوستاں نوں میرے طرفوں السلام علیکم۔